Shama Madi Jodika,
نظام دے حسن و جمال پہ پئی حضور دے خط خال پہ پئی مصطفیٰ کریم دے بار بار دے پئی شمامہ توڑیا آکے مصطفیٰ کریم دے قدمہ میں جڑ گیا لوگا کیا شمامہ کی ہو گیا تینوں کدے پاگل تے مجنون تے نہیں ہو گیا اے تمہارا پر کیوں دکھانا پہ آئے اے شمامہ محمد نے تینوں رہا کر دیتا تو ہو پھر دی قید جانا پہ آئے شمامہ آندہ ہے کافر کو بحاظ کر دے شہید باغ مار دے لے اے محمد کریم ورگا چہرہ میں اپنی ساری زندگی جنے گے کیا اللہ دی ساری مخلوق جنے گے کیا جنے گل شمامہ نے آکی اس گھر کا ترجمہ حضرت جناب بالا چشتی صاحب رحمت اللہ تعالیٰ نے آدم چشتی نے کیتا آپ کی فرما دے لے شمامہ لوگاں نے آکیا اے محمد وچ تو بھی ویکھیا شمامہ